خطبکما اللہ دے نبی موسیٰ علیہ السلام کہتے نے اے بیبیو کی گلے اے سارے مردے تسی عورتاں کیوں آئیاں ہوں کی وجہ ہے اے عورتاں کہنیاں نے کالا تا اللہ اکبر لا نسکی حتی یسدد الرعاؤ و ابونا شیخ کبیر اللہ اکبر اللہ او بیبیاں لوگے کہنیاں نے اے مردے اسی عورتاں رب نے سانو پائی کوئی نہیں دیتا باپ بڑھا ہے اللہ اکبر اللہ اس واسطے سی آنی ہے اللہ اکبر اے لوگ شعیب نبی دیاں بیٹیاں کہندیاں نے اے میرے بھائی اللہ نے سانو بھائی نہیں دیتا ساڈا باپ بھی بڑھا ہے اور جسم دے اندر کمزوری ہے نا توجہ فرمانا اور کسی اللہ والے بڑی پیاری گل کیتی ہے اور بڑھا باپ اور شعیب تے پت کوئی نہ مرضیاں اللہ دیاں دے نہ دے کیوں دیاں مرضیاں نو مالک نو کوئی بھی پوچھ سکتا میرا مالکا اینج نہیں دی اج کل توجہ فرمانا اور بڑھا باپ شعیب تے پت کوئی نہ اور پیاں بیٹیاں بکریاں چار دیاں اور بھلا شعیب دا نہیں سی دل کردا اور چکھے لذتاں اس بہار دیاں اونوں کون پوچھے اونوں کون پوچھے توے کی کرنا ہے اے تے مرضیاں رب غفار دیاں اور دراصل عقیدے دے کمزور لوکاں نے اے گلاں سمجھیاں نہیں کردگار دیاں اور شانہ سمجھیاں نہیں کردگار دیاں اور کہدیاں نے پائی نہیں اسی نہ مرداں دے اور شانہ بشانہ کام نہیں کر سکدیاں اے ڈول بھی وزنی ہے اے اتے ٹکن جیڑا کھودے اتے اے بھی وزنی ہے اللہ اکبر اللہ او ڈول دا بلکہ او کھودا ٹکنے نہ وزنی ہے نا انہوں 10 بندے چک کے پاسے کر دینے نا اتنا پاری پتھر ہے نا او جڑا ڈول ہے جڑا بھوکا ہے وہ بھی بڑا وزنی ہے اللہ اکبر اللہ انہوں 10-15 یا بھی بندے جناب پھڑ کے کٹ دینے نا اللہ اکبر اللہ اے سانو پانی نہیں پلان دین دے اسی تے عورتاں اسی انہاں دے برابر حقوق اللہ اکبر نہیں کام کر سکدیاں اس وجہ تو کر کے اے ساڈے جانوراں نوں پانی نہیں پین دیندے اللہ اکبر اللہ اللہ پاک ہر بات کی سمجھ عطا فرما دے اور دیکھ لو نبی دیاں بیٹیاں نے نا توجہ فرمانا اللہ اکبر اللہ اے کہندے نے سانو پانی نہیں پلان دیندے اور دوستو اج کل دیاں عورتاں دے انج نے نا کہندیاں نے اسی مرداں دے برابر حقوق لے رہیاں نے اللہ اکبر اللہ اور کئیاں بیبیاں نوں اے وی خوشی ہے نا تو مشرف دے دور دے وچ اللہ اکبر اللہ ایسی جناب گل بنیے ایسی نمائندگی کر دیتی گئی سی اللہ اکبر اور سانو یہ بھی خطرہ محسوس ہوندا سی کہ طلاق دا حق بھی عورت نوں نہ مل جاوے اللہ ساڈی حکومت نوں انصاف کرن دی توفیق عطا فرمائے اللہ پاک ساڈے ملک دیاں آپ حفاظتاں فرمائے اللہ بنی اسرائیل دی اللہ اکبر اللہ انہاں نوں نیست و نابود کر دے اللہ فلسطین دے مسلماناں دی خود مدد فرما دے آمین کہہ دیو اللہ اکبر اللہ اللہ دے نبی نے فرمایا اخروہن حیث اخرہن اللہ انہاں عورتاں نوں اللہ دے نبی نے کیا پیچھے رکھیا کرو اور جس طرح اللہ نے پیچھے